دا دیاڑا آندا ہے جنہیں پورے رمضان چ بخشے نے جنہیں لیلۃ القدر چ بخشے نے وہ سارے کٹھے کر کے رب ایکو عید دے دیاڑے بخش دیندا ہے کہ لوگ بھی کھلیاں کچہریاں لگاندے نے بڑے بڑے افسر کھلیاں کچہریاں لاندے نے اج دا دیاڑا رب نے بھی کھلی کچہری لگائی رب نے بھی کھلی کچہری لگائی ہے نوجوانوں میرے نبی نے ارشاد فرمایا رمضان المبارک دی ہر رات اللہ 1,00,000 گناہگار جنہ تے دوزخ حلال ہو چکی ہے اللہ انہاں نوں جنت عطا کر دیندا ہے جدوں دی لیلۃ القدر تے جنہیں سارے رمضان وچ بخشے نے انہیں رب کو رات وچ بخش دیندا ہے پر جدوں عید دا دیاڑا آندا ہے جنہیں پورے رمضان وچ بخشے نے جنہیں لیلۃ القدر وچ بخشے نے وہ سارے کٹھے کر کے رب ایکو عید دیاڑے بخش دیندا ہے کیونکہ کھلیاں کچہریاں لگدیاں نے بادشاہ کھلیاں کچہریاں لگا دینے اج رب دی کھلی کچہری لگ گئی اللہ فرماندا محنت کر کے آئے نے اللہ فرشتیاں نوں کٹھیاں کر کے فرماندا ہے جیڑا مزدور مزدوری کر کے آوے او دا حق انہوں مزدوری دتی جاوے اللہ فرماندا ویکھو مزدوریاں کر کے آئے نے اج میں انہاں نوں خالی نہیں جان دینا آئے گناہگار نے جاون گے بخشے ہوئے جان گے اج میری کھلی کچہری دے اندر آ رہے ایک فرشتہ کھڑا ہو کے کہندا ہے او عید دی نماز پڑھنے والے ہو تسی بخشے بخشائے جا رہے ہو اچانک شیطان چیخ مار دے او دے پتر تے او دے شاگرد پوچھ دینے اج کیوں پہ چیخ مارنے کہندا ہے اج سارے بخشے جا رہے نے انج کرو عید گاواں دیاں راواں تے بیٹھ جاؤ اج انہاں نوں بخشیا رہن نہیں دینا جو ہی عید پڑھ کے گھر جاون انہاں کولوں گناہ کرایا اج انہاں کولوں گناہ کرا دے اج اللہ چاہتا میرا بندیا بخشیا جا رہے ہیں کتنے گناہگار نہ ہو جائیں عید دیاڑے بھی میریاں یاداں چ رہنا ہی اللہ فرماتا میریاں تکبیراں پڑھنیاں اج دے دن بھی کدرے منوں بھول نہ جاویں اللہ فرماتا میں تے بخشیا بھیجن لگا کدرے شیطان تینوں بغاوت مجبور نہ کر دے وے کدرے تینوں شیطان اغوا کر کے نہ لے جاوے کدرے میری ذات کولوں دور نہ لے جائے اسی تے اللہ دی بارگاہ چ عرض کرن واسطے آئے کہ نہ کچھ کھٹیا نہ کچھ وٹیا سانو روزیاں تے مانے نہ سانو اپنی نمازاں تے مانے نہ سانو اپنے راتاں دے جگراتیاں تے مانے